رسول اللہ پڑھیے وسلم نے کہا حبیب اللہ باغ دے وچ ہریل توتا تے پھردا ڈالی بخشا تے کون کرے رکھوالی ماوا باز محمد بخشا تے کون کرے رکھوالی ماوا دے قد کرن کو بول جدائی کر دیون قربان خزانے کر لین کو بول گدائی پترا دے لگی عیب لکاون تین سن سن کدے برائی آزمیو محروم مرادوں جسمانی قدر نبائی حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ کرن کی جنگلیں بیٹھ کے مدینے والموں کر کے رو رہے عرض کر دینے سونیا کاش میری ماں دا کوئی سہارا ہونا میری ماں دا کوئی آسرا ہونا پانی بھر کے دین والا کھانا کھلان والا ہونا میں ایک لمحے نہیں تاخیر نہ کردا سر دے پیر بڑھا کے تہاڈی بارگاہ وچ حاضر ہو اندازہ فرمائی اعظم نہیں صحابی بنیا وہ چھٹ کے خدمت میں صحابی والا مرتبہ کوئی چھوٹا جو مرتبہ نہیں انبیاء تو بعد افضل ترین مقام صحابی ہے بولو سبحان ساری کائنات غوث قطب ابدال جتنے بھی اولیاء کاملین اکٹھے ہو جائیں تے کسی ادنا جیسے صحابی دے قدمہ نہ لگن والی مٹی دا مقابلہ نہیں کر سکتا لیکن ایسے کرنی دا مقام دیکھو کہ لجپال آقا دی زیارت واسطے اس وجہ تو حاضر نہیں ہو پائے کہ ماں نو اور کوئی خدمت کرنے والا سہارا نہیں سی کھانا پیش کرنے والا نہیں سی یاد رکھو پھر میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم کے سینے تو کپڑا ہٹا کے فرما دے سڑنا انی لاجلو نفس الرحمن من قبل الیمن میرے صحابہ سن یار اویس من ٹھنڈیاں ہواواں یہ مقام عبادت دی وجہ تو نہیں ماں دے قدمین طیبین دی برکت دی وجہ تو حاصل ہے بولو سبحان اللہ جی بولو سبحان اللہ ماوا دے دل نرم گلابوں قد کرن کو بول جدائی ہر دیوڑ قربان خزانے کر لین کو بول گدائی آزمیو محروم مرادوں جسمانی قدر نبائی زندگی دے اندر زیارت حج مقبول دے برابر بولو سبحان اللہ اور جن دی قبر دی زیارت کرنا سونے نبی نے فرمایا من زارہ قبریہ بویہ وحداہما فی کل یوم جمعہ کوتب لہ برا نبی رحمت علیہ السلام نے فرمایا کہ ماں باپ زندہ ہونے زیارت کرو خدمت کرو وکٹور جان دی صرف قبر دی زیارت ہی توانوں نیکو کار بڑھا دے گی بولو سبحان اللہ تر گئے نے دلدار دلا دے چک مہارا جیڑا عاشق رسول اور قرآن و حدیث میں سمجھن والا ہے وہ سمجھتا ہے ماں تو بڑا ایمان دلدار کوئی اور کہنے دلدار دلا دے اتے بدنو چک مہارا جڑی بستی نظری آوے کنڈ کی تھی جگیارا ایتا تے شبرا تاریا ات
دفنائے ہونی آئے پھر محمد جڑے آپ ہتھی دفنائے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنا دے میاں موت نے مارے تے روندی نی تک تک قبراں سجن جنا دے موت نے مارے تے روندے او تک تک قبراں بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا گھوڑا بس کر میاں محمد بخشا موڑ قلم دا گھوڑا دکھ دنیا دے مکنے نہیں تے ورکار گیا تھوڑا دکھ دنیا دے میاں مکنے